سائیں جی۔ او۔ ایہہ دسو بھئی، ایہہ شادی دی کے ڈیفینیشن ہے؟ شادی دی ایہہ بچہ اک کرنٹ والی تار ہے۔ اچھا۔ بھائی اگر ٹھیک لگ گئی تے زندگی روشن۔ ٹھیک۔ تے جے نہ لگیا تے جھٹکے جھٹکے۔ او سائیں جی۔ او۔ مینوں گل جواب دیو، چنگی بھلی اسی فلم تکدے پئے، بند کیوں کیتی ٹی وی؟ او خدا دے بندیا، او ہیرو جے کھاگ پیا، تیکوں دور کے پیا ویندا۔ میں کہیا احتیاط اس چنگی ہے، بند کر سکدا۔ جی، آئی گئے۔ السلام علیکم سائیں جی، کی حال ہے؟ وعلیکم السلام۔ سائیں جی، کدھر محفل لائی وی نے؟ اے بیٹھے میں کوئی جاگتاں نال جٹ شغل گپ ہو رہی ہے۔ ہلا، کوئی نصیحت ہی کرو اج چار بندیاں چوں۔ نصیحت ہی ہے بچہ وا بھائی، اے بندے دعائیں دیندے نا بھائی، شالا مہنی عمر لگ پئی جی۔ ہاں۔ اور او دل مون جانے دا اپنا آخری دیہاڑا وے، سانوں وی نال مفت دا ٹنگے۔ السلام علیکم سائیں جی۔ وعلیکم السلام۔ ایہہ کی رکھیا نے؟ ایہہ نے بچہ برگر ہے، شامی کباب، چپل کباب۔ اک چپل کباب چا۔ چنگا جی۔ چنگا جی۔ سائیں جی، بڑی بارش لگی ہوئی اج تے۔ ہاں بھائی یار، بڑی بڑا موسم نہیں؟ ہاں۔ کیا آہدے ہو اس موسم دے بارے چ؟ اس موسم چ آہدے نو، میں تہانوں جیہڑے اج کل جاگت ہو نا، اس بارش چ تہانوں محبوب یاد آندا۔ ہاں۔ تے میں جے بنی ہے، ایہہ جی پکوڑے۔ السلام علیکم، میرے سارے فین بھرا، بھائی میری اک نکی جی ریکویسٹ ہے کہ سمجھو بھائی، اے میرا ویر ہے سید انعام ہمدانی فیشل، کے فیشل او جناب، او میرے پیج دا نام ہے سید انعام ہمدانی آفیشل۔ او یار، اے ٹکر میں نہیں سمجھنا۔ سارے لائک کرو، تے جیہڑا نا، جیہڑی دیر ہوندی نے کرو میرے ویرو۔ پیج لائک کرو تے فالو کرو۔